السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب خیر و عافیت نال ہون گے۔ اک دفعہ فیر ویلکم تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تہاڈا ویر ارسلان حاضر تہاڈے واسطے اج دا وی لاگ لے کے، ٹھیک اے۔ اک پنجابی شوق تے وی لاگ لایا جتھے اپنا سارا ڈیرا دکھایا، جانور دکھائے، مرغے، اصیل، دیسی سارے۔ تے ویڈیو اینی دیراں دی کیوں نہیں سی آئی؟ 8-10 دن ہو گئے آ، نا لوک کالاں تے کالاں کردے سیگے، میسجز کردے سی، رپلائی نہیں کر ہوندا، فون نہیں سی سن ہوندے۔ عجیب جیہی اک پریشانی بنی سی۔ بکروال اک میل لیاندا سیگا راولاکوٹ توں، اوہ کافی زیادہ بیمار ہو گیا، جیہنوں کہندے نا کہ کافی زیادہ۔ الحمدللہ، اللہ پاک دا شکر اے، لکھ کروڑاں واری اللہ تعالیٰ نے اپنی رحمتاں کیتیاں جناب، تے اسیں اپنا 8-10 دن لگاتار، یا لو کہ پہلے رمضان توں لے کے تے نوویں رمضان تک لگاتار صبح شام ڈرپاں لائیاں نیں تے اللہ دے حکم نال ٹھیک ہو گیا۔ ایہی حال ایہدے نال ہویا سی افغان کوچی نال، ٹھیک اے۔ ایہدی بھین جیہڑی سیگی اوہ تاں ایکسپائر ہو گئی سی، بہرحال ایہہ بچ گیا۔ شروع کردے آں ایہدے کولوں، تے نالے تہانوں دساں کہ میرے کول ایس ٹائم موجودہ کنے ڈاگز نیں، کنے میں ذاتی شوق واسطے رکھے آ، کنے میرے کول سیل واسطے ہیگے آ۔ اوہ میں تہانوں چیک کراؤنا۔ کوئی نویاں انٹریاں آئیاں نیں، سپیشلی ویڈیو ایس کر کے بنایا کہ بلا اجے تک شو نہیں کیتا کسے نوں۔ میں کہیا چلو ہن سیزن آ، بلا اگے نوں کافی بہتر ہو گیا۔ اک فیمیل ایہناں کول میٹ ہو گئی اے۔ جیہڑا کوئی دوست ویر فیمیل میٹ کراؤنا چاہندا ہووے بلے کولوں، اوہ سپیشلی ساڈے نال کانٹیکٹ کر سکدا۔ نمبر میرا سکرین تے چل رہیا، واٹس ایپ نمبر وی ایہی اے، کال نمبر وی ایہی ہیگا۔ فیصل آباد دی لوکیشن، آ کے اپنا فیمیل میٹ کروا سکدا۔ سٹارٹ کردے آں ویڈیو سب توں پہلے کوبرا توں، ساڈا بیسٹ سیکیورٹی گارڈ، ٹھیک اے، کوئی بولے یا نہ بولے، سب توں پہلے ساڈا کوبرا لازمی بولدا، ایس کر کے کوبرے نوں گیٹ دے نال بنھیا ہوندا سی۔ ایہنے ایتھوں الارم دینا ہوندا وا، to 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 to, تے پچھوں تک فیر جیہڑیاں نا آوازاں آنیاں شروع ہوئیاں۔ ایدھر آ، کھڑا ہو، کھڑا ہو۔ پچھوں شروع ہو گئی عوام۔ کھڑا ہو۔ ٹھیک اے، بیمار ہو گیا سیگا، ہن جا کے وچارے دی کچھ گروتھ اٹھن لگی اے، ہن صحیح کھان پین تے ہضم صحیح کرن لگا۔ کافی زیادہ سیریس ہو گیا سی، کہہ لو کہ ایہہ وی آخری ساہواں تے رب نے سانوں واپس کیتا وا، ایہہ وی گاڈ گفٹڈ ہویا۔ اینی کو ایہدی وی بری حالت ہو گئی سی کہ چھڈ گلاں تے، اینی محنت اسیں نہ کردے یا اللہ نے سانوں اینی کو سمجھ نہ دتی ہوندی تے کسے انجان بندے دے ہتھاں چ ہوندا وی ایکسپائر ہو جانا سیگا۔ اللہ دی شان آ، اوہ مہربان آ، ساڈا کوئی ایہدے وچ تجربہ یا کوئی گل بات نہیں ہیگی۔ بہرحال شکر آ مالک دا۔ نیکسٹ جناب، ایہہ لنڈا، اے بوائے، اے بوائے، ایہہ لنڈا جی ولایتی گلٹیر آ، ٹھیک اے، 1 سال دا۔ ایہدی ویڈیو میں آلریڈی پہلے وی پنجابی شوق تے لگا چکیا ہیگا۔ ایہہ سیل واسطے لیا وا، ایہہ اپنے رکھن واسطے نہیں لیا، کیونکہ آلریڈی اک میل پہلے لے لیا سی، جے نہ لیا ہوندا فیر بلا آہ رکھ لینا سیگا۔ اے بوائے بہت ہی اچھا اپنی نسل the quality دے وچ خوبصورت میل آ، ٹاپ کوالٹی دا۔ ایہہ سیل واسطے آ، جیہڑے سیل واسطے نہیں اوہ میں تہانوں دس دینے ہیگے۔ 1 سال دا میل آ، ایہہ کسے دوست نے لینا ہووے رابطہ کر لے۔ بالکل کورا وا، کسے چیز تے نہیں لگا ہیگا، شکار، لڑائی، فائٹ کسے تے نہیں لگا ہیگا۔ نیکسٹ چلدے آں، تہانوں اگے دکھاؤنا جا کے۔ سب توں پہلے تے تہانوں اوہ بکروال میل دکھاؤنا، جیہڑا میل دی میں تہانوں گل کر رہیا سی، جیہڑا کافی بیمار ہویا سیگا۔ الحمدللہ، شکر اللہ دا کہ بہتر تے بہتر آ۔ اوس توں علاوہ ایہہ سیکیورٹی بڑی اچھی کردا، کیونکہ بکروال دا کم ہی سیکیورٹی کرنا وا۔ فیر تہانوں ایہہ وی گل دسدا جاواں، ایہہ ایلسا نہیں ہیگی۔ ایلسا جنہاں کول میں لئی سی، اوہناں نوں میں واپس کر دتی اے، ٹھیک اے، اوہناں نے واپس منگ لئی تے میں جناب اوہناں نوں واپس کشمیر بھیج دتی اے۔ ایہہ فیر میں ذاتی اپنے پیسیاں دا خرید کے لے کے آیا جناب، ٹھیک اے۔ پیسے، ہٹ جا۔ ایہہ میں جناب اپنے شوق نوں خرید کے لے کے آیا بکروال۔ آہ بولدا جے۔ ہاں جی، ایہی اوہ میل آ بکروال جیہڑا تہانوں بولدا وی ویڈیو چ تہانوں دکھاتا وا۔ ایہہ میل جناب میں لے کے آیا 27 مارچ والے دن، جس دن PTI دا جلسہ سی اسلام آباد دے وچ۔ ایہہ میل میں لے کے آیا جی اپنا جا کے آزاد کشمیر راولاکوٹ توں، بھائی لے کے آئے سیگے۔ آزاد کشمیر راولاکوٹ توں لے کے آئے سیگے تے فیر اگے جیہڑا ہیگا وا میں لے کے آیا سی اپنا پنڈی توں جا کے اسلام آباد توں۔ چل جان دے۔ ہتھ رکھیا ہویا۔ بورا وی اندر واڑ لئیے، چلو تہانوں چیک کرائیے۔ چل، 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 چل جناب۔ اگے اک دن اسیں ٹکڑے لے کے آئے تے اک چوچا تھلے آ گیا۔ چوچا کرا لئیے۔ بریک لا۔ چلو، ماڑی جیہی ویڈیو بنا کے ایہنوں کردے آں سیٹ۔ تے ایہہ جی بلا، ٹھیک اے، بلا بدمعاش۔ تھوڑا موٹر سائیکل تے کرنا، ویڈیو بناؤنی اے ایہدی، تنگ کرنا۔ موٹر سائیکل پچھے کر لا ایدھر نوں، ریڑھی ول نوں۔ ایہہ جی بلا بدمعاش، جیہدی میں گل کر رہیا سی کہ دوست ویر نے کوئی سٹڈ واسطے، جداں اج کل سیزن چل رہیا جی، کوئی کتی شتی کراس کراؤنی ہووے، ٹھیک اے، اوہ بندے کول کرا سکدا جے۔ بلا اسیں ایہنوں کیوں کہندے آں؟ ایدھر آ، ہتھ رکھ ایدھر۔ بلا اسیں اس کرکے کہندے آں کہ یلو آئیز نیں دوواں دیاں، پنک نوز آ، کھڑے کن آ۔ تے تہانوں بلے دا تھوڑا جیہا جلوہ تے کرنٹ وی چیک کرائیے۔ 13 توں 14 مہینے دا وا، 31 مارچ والے دن اک فیمیل میٹ کر چکیا وا تے ہلے ایہنے اپنا ہیڈ we کھولنا وا، ٹھیک اے، اور اپنی ہلے صحت وی بنانی آ۔ ہلے تقریباً ساڈے کول آیا 30 توں 40% اگے نالوں بہتر ہویا وا۔ اوہ ہڈیاں شڈیاں لکن لگیاں آ، ٹھیک اے، کیونکہ ہیٹ چ بڑا سیگا۔ تہانوں تھوڑا جیہا بلے دا جلوہ، سمجھدار اینا وا، کسے چیز دا نقصان نئیں کردا۔ ایہہ ویکھو، کن شن کھڑے کر لئے نیں۔ تے بلیا، باہر چیک کر۔ او باہر چیک کر، کن تے، باہر چیک کر۔ او باہر بندے پے گئے۔ کن تے، کن تے، کن تے۔ کن تے چڑھ کے باہر دیکھ، باہر دیکھ، باہر دیکھ۔ باہر چیک کر بلیا، باہر دیکھ، باہر دیکھ۔ باہر، باہر، باہر چیک کر، باہر چیک کر۔ اے بلیا، باہر چیک کر، باہر چیک کر۔ دیکھ باہر کی اے، کی اے باہر؟ جی بلیا۔ شابا بلیا۔ ایہہ مسل کھچن لگ پیا۔ چل، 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 چل بلیا۔ او دوبارہ دیکھ۔ ایڈا کو سمجھدار اے، اک آواز دیو، چھال ماردا۔ رات ساری تن کے راکھی کردے آ۔ سب توں پہلے ماسٹر مائنڈ بولدا ایہناں دا اگلا، فیر پچھلا تے فیر بلا۔ اوہ اپنی سٹیلا بیٹھی اے جی، ٹھیک اے۔ تے سپیشلی ویڈیو تہانوں دوستاں ویراں دسن واسطے، نالے بلے the entry ہو گئی جناب، ٹھیک اے۔ بلا بدمعاش آ گیا جی، نام ایہدا رکھ دتا بلا بدمعاش۔ تے بدمعاشیاں اپنیاں ظاہر کردا، مگر سمجھدار بڑا جی۔ آہ ہن دیکھ لو، کن شن سدھے کر کے بیٹھا اپنا، ٹھیک آ۔ کھلا سنگل پایا، ایتھے ایدھر نوں گھمدا، اودھر نوں جاندا، تاں بھائی کول موٹر سائیکل کرائی سیگی۔ آہ پھٹا رکھیا نیچے، تے دل کرے تے پھٹے رکھے ایہناں نے بہن واسطے ویسے نیچے۔ دل کرے تے پھٹیاں تے بہندے آ، نئیں تے فیر پسند کردے آ کچی جگہ تے بہنا۔ ایتھے پیر رکھدا تے کندھ توں باہر دیکھ کے ساری رات سیکیورٹی وچ ای کردا ہیگا۔ ٹھیک اے، جیہڑا وی کوئی دوست ویر بلے کولوں فیمیل کراس کراؤنا چاہندا ہووے، ٹھیک اے، تے انشاءاللہ ساڈے نال رابطہ کرے، چیک کر لوے۔ پیور یلو آئیز دے وچ آ، پنک نوز آ اور دلیر کتا وا۔ ٹھیک آ، ڈرپوک نئیں ہیگا۔ مطلب اودن باہر لے کے گئے، کتا آ رہیا سی اودھروں لے کے لڑکا، اینی آواز دتی ایہنوں میں کھلوتے نوں، بھائی نے رسا ہتھ چ پھڑیا سیگا۔ میں جداں ہن ایہنوں آواز دتی نا، ایداں ای میں صرف ایہنوں آواز دتی اے، میں بلیا ویکھدا کی آ، پھڑ لا ایہنوں۔ اینی گل کرن دی سی کہ بلے نے بھائی چھٹ کے پے گیا، بھائی نے کھچ لیا واپس۔ لڑایا نئیں اسیں کہ پہلے وی اپنی صحت نئیں ٹھیک، نالے لڑانا تے ویسے اسیں پسند نئیں کردے، مگر کم از کم جانور دی جیہڑی نسل آ نا، اپنا آپ ظاہر کرنا چاہیدا۔ ہن بکروالی تہانوں ویڈیو چ دکھایا بولدا ہویا، ٹھیک اے، ہلے اللہ دا شکر اے کہ بیماری توں نکل رہیا ہلے اوہ، ٹھیک اے، بیماری توں نکل رہیا۔ فیر وی تسیں ایہہ ویکھو کہ اوہ اپنی نسل دے وچ ہوندیاں ہویاں اپنا بول کے دسدا، ٹھیک آ، رکھوالی کردا، ہر چیز دسدا کہ میری جیہڑی نسل آ اوہ میرے اندر کنے کو بلڈ اوہدا موجود آ تے کنا کو میں اپنی جیہڑا کہہ لو کہ نسل تے قائم آں۔ گلٹیر دے وچ وی ایہی چیز آ، لڑانا اسیں وی پریفر نئیں کردے۔ بہرحال ایہہ اے کہ جانور دی جیہڑی دلیری تے اوہدی پاور اے نا، پاور کی، دلیری اے جیہڑی، بھاویں ماڑا ہووے تے بھاویں تکڑا ہووے، جیہڑی اوہدی دلیری آ، ایہی اوہدی پیورٹی ہیگی آ۔ نڈر ہوندے آ، ویکھ لو۔ ہن سانوں اینی کسے کتے دی موج آ، بلے دی، کہ تسیں آہ ہن بکریاں کھلیاں سی نا، دیکھ لو، اوہ منی کھلی ہوندی اے نا، بھائی میرا دسدا سی، منی کھلی ہوندی اے، میں وی ویکھیا، ایتھے آئے آں، منی نوں کچھ نئیں کہندے۔ اج اوہ بکرا کھلا نا، تسیں ویڈیو چ ویکھیا ہونا، اگے بولے ہونے میں دبکے سی جدوں، اوہ بکرا کھلا ہویا۔ بس ایہناں نوں سکون نئیں آ رہیا کہ بکرا کیوں کھلا وا۔ جدوں تائیں بکرے نے اپنی جگہ جا کے بہنا نئیں ہیگا، ایہناں دی جان نوں سکون نئیں آنا۔ فیر آہ مرغیاں پھردیاں، چوزے پھردے آ، کسے جانور نوں ایہنے کچھ نئیں کہنا ہیگا۔ اک دفعہ دبکا مار دے، اوتھے ای بہہ جاندا ہیگا۔ اس کرکے میرا دل بڑا خوش آ بلے تے، مطمئن وی بڑا وا۔ تے جس دن میں لے کے آیا واں، دوست ایتھے آئے سی میرے کول ویکھن، اوہناں نے مینوں کہیا، "ارسلان بھائی، تسیں تے ویچ دینا ہوندا، سانوں ویچ دیو۔" میں کہیا، "نئیں یار، ویچنا نئیں، اسیں اپنے شوق واسطے رکھیا۔ چلو نالے ساڈے کول جوڑا آ جاندا، راکھی وی اچھی کردے آ۔ دوسرے اجے دوویں بچے آ، ایہہ جوان آ، انشاءاللہ آؤندیاں سردیاں تک اللہ دے حکم نال اوہ وی جوان ہو جان گے، بکروال وی تے افغان کوچی وی۔ تے شوق دا وی مزہ آئے گا، ٹھیک آ، دوستاں نوں ویڈیو دکھان دا وی مزہ آئے گا اور تہانوں دساں گے وی معلومات بریڈ دے بارے۔ کل تہانوں انشاءاللہ اک ویڈیو بنا کے دساں گا بکروال بریڈ دے متعلق، کنا the rate آ، کتھوں ملدا وا، کس طریقے نال ملدا وا، کیہڑے جگہ دی نسل آ، کیہڑا بندہ رکھ سکدا، کیہڑا نئیں رکھ سکدا۔ انشاءاللہ کل تہانوں تفصیل دے نال گل کراں گے ایہدے اتے۔ تے نیکسٹ ڈے تہانوں افغان کوچی دے اپر گل کراں گے، ٹھیک آ، کنی کی پیورٹی آ، کتھوں ملے گا، کی ریٹ آ، کی مارکیٹ آ تے کی فائدے نیں اوہدے تے کی نقصان وی نیں۔ فائدے نال نقصان بہت ضروری ہوندا وا، اوہ ون بائی ون تہانوں انشاءاللہ تعالیٰ گائیڈ کراں گے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، ٹائم کافی ہو گیا جناب، ٹھیک اے۔ اج ماشاءاللہ رحمت ہوئی، اپنی بارش پئی اے تے سوچیا کہ دوستاں نال ٹھنڈا موسم آ تے کجھ گلاں باتاں وی شیئر کریے، نالے دسیے کہ اینی دیر توں ویڈیو کیوں نہیں سی آ رہیاں ہیگیاں۔ اجازت دیو، دعاواں یاد رکھیو فیر۔ اللہ حافظ۔